السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سوہنا جیہا نام دسو۔ میں جناب فیاض بول رہیا، تلوارہ گاؤں ہے۔ اچھا جی، فیاض صاحب، کی خیال دے بارے کی خیال اے؟ خیال جناب اوہی ہے جیہڑا اپنے آپ تے کیتا جائے۔ جیہڑا؟ جیہڑا اپنے آپ تے کیتا جائے خیال۔ کنج؟ ایہہ ذرا دسو۔ انج کیتا جائے کہ جیہنے سانوں بھیجیا ہے نا، اوہنے سانوں ایہہ کہیا سی کہ اوتھے جا کے اپنا خیال کریں۔ کیہنے تہانوں کہیا سی کن چ؟ جی؟ تہانوں کہیا سی کن چ؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، کن چ کی کہیا سی؟ اوہنے کہیا سی اوتھے جا کے اپنا خیال کریں، کتے اکھڑ نہ جاویں پینڈیوں۔ کیہنے بھیجیا تہانوں؟ جیہنے سانوں بھیجیا، جیہنے سانوں پیدا کیتا ہے۔ جیہنے تہانوں پیدا کیتا ہے؟ جی، جی۔ آئنسٹائن نوں کیہنے پیدا کیتا سی؟ جی؟ آئنسٹائن نوں۔ جی، جی۔ بل گیٹس نوں کیہنے پیدا کیتا سی؟ جیہنے سانوں پیدا کیتا ہے، جیہڑے ساڈے مالک نے پیدا کیتا جناب۔ ڈاکٹر عبدالسلام نوں کیہنے پیدا کیتا سی؟ سب نوں اک نے پیدا کیتا۔ فیر مختلف تہانوں کیوں کن چ کہیا؟ تہانوں ہور کجھ کہیا، اوہناں نوں ہور کجھ کہیا جی۔ ایہہ فیر اپنا اپنا ہے نا مسئلہ۔ ہر کسے نوں اوہنے اپنا اپنا مسئلہ دس کے بھیجیا ہے۔ ہر کسے نوں ایہہ کہیا ہے کہ توں ایہہ۔ اچھا، جیہڑا اپنا اپنا مسئلہ ہوندا ہے نا، جی۔ کہ ہر بندے دا آپو اپنا مسئلہ ہے۔ ہاں جی۔ تے ہر بندے دا ہور وی بڑا کجھ آپو اپنا جی۔ ایہہ ذرا دھیان کریا جے، ذرا خیال کریا جے۔ نہیں، ایہہ تاں مسئلے دنیا دے نیں نا۔ نہیں، نہیں، ایہہ سارے دنیا دے وچ جتھے رہ رہے ہو نا، جی۔ میرے محترم، ایہی حقیقت ہے، ٹھیک ہے؟ ہاں جی۔ ایہی سچ ہے، ایہی تہاڈا جیونا ہے، ایہی تہاڈی جنت ہے، ایہی تہاڈا دوزخ ہے، ٹھیک ہے؟ ایہہ تہاڈی اپنی چاہ ہے، ایہنوں کی بناندے ہو تسی؟ نہیں، دنیا تاں فیر اک دنیا ہے نا، دنیا تے فانی ہے نا۔ تے مینوں دسو کہ دنیا فانی ہے، ہاں جی۔ لیکن جنا چر تسی جی رہے ہو، ایہنوں فنا کیوں کر رہے ہو؟ اوہ جنا چر جی رہے ہو نا، ہاں جی۔ اونا چر تاں خیال کرنا ہے اپنا۔ بھلا ہووے تے اوہ خیال کرنا کی ہوندا ہے؟ کدی مرے بندے نے وی خیال کیتا؟ اوہ میں جنا چر جیونا ہے، اونا چر تاں خیال کرنا ہے سر جی۔ تے اوہی خیال ہوندا ہے۔ ہاں جی، اگے دا، خیال جنا چر ساڈی زندگی، اگے دا وی خیال ہی ہے، اس خیال نوں سمجھن دی کوشش کرو۔ ایس خیال نوں، اگے دا خیال تے خیال ایس خیال نوں اور اس خیال نوں سمجھن دی کوشش کرو۔ اک ہوندا یار، ایہہ خیالی ہے، ٹھیک ہے، جیوندے وسدے رہو۔ رب راکھا۔